میرے محترم بھائیو، اللہ پاک نے ہر بندے نو دو چیزاں عطا کیتیاں نے، ایک سیرت ایک صورت۔ سیرت اندر صورت اندر کسے بندے نو کوئی اختیار نہیں جویں دی اللہ پاک نے میری صورت بنا دیتی ہے اے انج دی رہنی ہے، جویں دی اللہ پاک نے تواڈے چہرے شکلاں بنا دتیاں نے انج دیاں ہی رہنیاں نے، کوئی بندہ اپنے چہریاں نو بدل سکدا نہیں۔ دوسری چیز ہے سیرت، جڑی سیرت ہے اللہ پاک نے ہر ایک بندے نو عطا کیتی ہے، مگر ان دے اندر اللہ پاک نے ہر ایک انسان نو اختیار ضرور دیتا ہے۔ کوئی چاہے اس اپنی سیرت نو سونا بنا لوے تے چاہے اپنی اس سیرت نو خیال کر لوے۔ او میرے بھائی، دنیا تو جدو جانا ہے نا، اسی دنیا تو اگر جائیے تے نام زندہ صورتاں نال نہیں ہوندا، ایک وقت آئے گا میں تو یہ جہان چھڑ کے بڑیاں بڑیاں سونیاں صورتاں والے شکلاں والے یہ جہان چھڑ کے انہاں دے چہرے مٹیاں دے اندر مل گئے، مگر جڑی سیرت ہے ایک کردار بن کے قیامت تک انسان دا زندہ رہ جاندا۔ اس واسطے انسان نو اپنی سیرت سونی بنانی چاہیے دیئے۔ ایک کائنات اندر ایک بندہ ایسا گزریا ہے جندی صورت بڑی سونی ہے، جندہ چہرہ بڑا سونا ہے، مگر ان دے کولے سیرت کوئی نہیں۔ اللہ پاک نے ان دے بارے قرآن اندر پتہ کیا ہے، حضرات ذرا غور کر دے جانا۔ میرے اور تسان دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے خالق کائنات نے قرآن پاک نازل فرمایا۔ توجہ کر دے جانا مسلمانوں، رب ذوالجلال نے اعلان فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ اے سونا بڑا ہے، اے سونا ایڈا ہے، ان دے رخساراں دے اندروں ایسا لاٹاں نکل دیاں نے، ان دے چہرے دی خوبصورتی اینی ہے، لوگ ان دی محفل اندر آندے نے مگر گل سنن واسطے نہیں، ان دا چہرہ ویکھن واسطے آندے نے۔ اللہ اکبر، چہرہ سونا ہے مگر سیرت کوئی نہیں، نبی پاک دا کلمہ کوئی نہیں پڑھیا۔ اوے مسلمانوں، اللہ پاک نے آکھیا تبت یدا ابی لہب وتب، اوے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان، تیرا مال ضائع ہو جائے، تیرا مال نقصان دے اندر۔ اوے مسلمانوں، ایک او بندہ ہے جندہ چہرہ بھی سونا کوئی نہیں ہے، اللہ اکبر، رنگ بھی سونا کوئی نہیں ہے، اللہ اکبر، اللہ اللہ، غلام ابن غلام ہے، آپ بھی غلام ہے، باپ بھی غلام ہے، اگو ان دا دادا بھی غلام ہے، ماں بھی غلام ہے۔ اوہ مسلمانوں، کردار ایڈا سونا ہے، اخلاق ایڈا سونا ہے، اللہ اکبر، اخلاق تے کردار ایڈا سونا ہے، او چلدا زمین تے وے پیران دے چلن دی آواز رب دی جنت اندر آ رہی ہے۔ وجہ کی ہے، سبب کی ہے، ایک کردار سونا ہے۔ تے میں محبت دے دو بول سناواں، حبشو آئی شان تک لے، حبشو آئی شان تک لے، ڈولے آنی ایمان تک لے، کعبے اوپر اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر، آقا پوچھ دے جنت دے اندر، ٹور دا کون اے ہور پیا، چل دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا۔ اللہ میرے ویر نو جزائے خیر عطا فرمائے، اللہ سونا بھائی سجاول دے ابو جان دے جنت اندر درجات بلند فرمائے۔ حضرات جڑی گل میں دسنا چاہنا وا، اے سیرت کانفرنس، سیرت امام اہل حدیث کانفرنس اسی کرا رہے ہیں، مگر کچھ سبق لے کے جائیے جی میں راسخ صاحب نے بڑا پیارا سبق دیتا ہے۔ اوے اپنے اخلاق تے کردار سونے بنا لو، ایک سیرت کے اندروں سبق لے کے جاؤ۔ اللہ اکبر، اللہ اللہ، میرے اور تساں دے پیرو
و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت والے دن بڑے بڑے لوگ رب دی عدالت اندر پہنچن گے، بڑیاں بڑیاں نیکیاں لے کے آن گے، او 223 پوجیاں والے ہو، اردا گرد آن والے ہو مسلمانوں، میرے پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ سب نالوں زیادہ اچھا اخلاق لے کے آیا، جدو نیکیاں تولیاں جان گیاں، ایک پلڑے دے اندر بندے دا اخلاق بھی تولیا جائے گا، بندے دا کردار بھی تولیا جائے گا۔ میرے آقا فرماندے نے کل قیامت والے دن جدو پلڑے دے اندر اخلاق تولیا گیا، سب نالوں زیادہ وزن جس بندے دا اخلاق دا ہویا اور رب دی جنت اندر ہوئے گا۔ اوہ مسلمانوں، میرے پیغمبر نے اخلاق دی گل کیتی ہے تے میرے پیغمبر دے گھر دے وچوں پوچھیا گیا اما جی دسو تے سینا نبی پاک دا اخلاق کیسا ہے؟ اور ذرا توجہ کریا جے میرے سونے دا اخلاق کیسا ہے، میرے سونے دا کردار کیسا ہے؟ اللہ اکبر اللہ اللہ۔ اوہ مسلمانوں، چند صحابی آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کار اندر آ کے دروازہ کھڑکڑایا، پوچھیا گیا من دکل باپ دروازے تے کون ہے؟ فرمایا اما جی اسی فلاں فلاں صحابیاں۔ پوچھیا گیا کیویں آئے ہو؟ پوچھیا گیا اما جان اسی تواڈے دروازے تے آئے ہاں، پوچھن واسطے آئے ہاں نبی پاک دا اخلاق تے بار بڑا سونا ہے، ذرا دسو تے صحیح نا گھر دے اندر اخلاق تے کردار کیسا ہے؟ آج میرا تیرا دروازہ کھٹکھٹایا جائے، پوچھیا جائے ہے تے نمازی ہے تے امام مسجد ہے تے فلاں نیکیاں کرنے والا ہے، ذرا اندہ اخلاق تے کردار دسو۔ جواب کی آئے گا چوپی چنگی ہے، قاری صاحب اللہ دا نام چنگا ہے۔ اور نانا مسلمانوں، جس سونے محمد دا کلمہ پڑھیا جے ان دا اخلاق بڑا سونا ہے، ان دا کردار بڑا سونا ہے، جن دے متعلق میں گلی گلی کہندہ پھرنا وا دل جان جن دے نا لونا ہے، ہوئے ان دا نام محمد سونا ہے، دل جان جندے نا لونا ہے، ہوئے ان دا نام محمد سونا ہے۔ انج رکھیا رب نے نا چن کے پیا کمب دا برا کویتا سن کے، ان دے ورگا بلا کوئی ہونا ہے، جندہ نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ کی بیس بکر دے شاناتے انہوں سدیا رب اسماناتے، او فلکاں دا بنیا پرونا ہے، وہ جندہ نام محمد سونا ہے، وہ جندہ نام محمد سونا ہے۔ وچ حشر دلوں کی رول ویسل نبی امتانو اتھے بول ویسن۔ اوہ مسلمانوں، ہر بندہ ایک دوجے کولو دور ہو جائے گا، باپ اپنے بیٹے کولو دور ہو جائے گا، ماں اپنی اولاد کولو دور ہو جائے گی، برا برا کولو دور ہو جائے گا، حتیٰ کہ نبی اپنی امتان دے کولو جواب دے جان گے۔ ہر بندہ بولے گا ربی نفسی ربی نفسی۔ اوہ مسلمانوں، رب دی عدالت اندرو ایک کی آواز آئے گی، ایک بولن والا بولے گا ربی امتی ربی امتی۔ اللہ سونے اے کانفرنس جامن والے واسطے میرا پیغمبر بولے گا ربی امتی، اللہ مینوں میری جان دی پرواہ نہیں، سونے مالکا میری امت نو بخش دے، میری امت دے حال تے رحم فرما دے۔ آج تسی اوندہ نام آندے تے بول دے نہیں بولیا جے کی بیس پکر تے او شانہ تے
ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਕੀ ਬੈਸ ਕਰ ਦਿਓ ਸ਼ਾਨਾਂ ਤੇ ਉਹਨੂੰ ਸੱਦਿਆ ਰੱਬ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਉਹ ਫਲਕਾਂ ਦਾ ਬਣਿਆ ਪਰੋਣਾ ਏ ਹੋ ਜਿੰਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਨਾ ਏ ਵਿੱਚ ਹਸ਼ਰ ਦੇ ਲੋਕੀ ਰੋਲ ਵੇਸਲ ਨਬੀ ਉਮਤਾਂ ਨੂੰ ਉੱਥੇ ਬੋਲ ਵੇਸਲ ਜਿਨ ਸਾਡੇ ਕੰਮ ਉੱਥੇ ਆਉਣਾ ਏ ਹੋਏ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਨਾ ਏ ਹੋਏ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੋਨਾ ਏ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਪੁੱਛਿਆ ਗਿਆ अम्मा जान दसो हाँ नबी पाक दे अखलाक दे मुतल्लक अम्मा जी फरमांदियां ने ओए आने वाले हो सवाल करने वाले हो पूछने वाले हो जरा दसो ते सही ना क्या तुसी रब दा कुरान नहीं पढ़िया कान खुलुकुल कुरान सारा दा सारा कुरान मेरे पैगंबर दा अखलाक करदार अखलाक सोना है असी ते मुलाजमा नाल अपना रवैया सोना नहीं रखते अपने नौकरां नाल मुलाजमा नाल रवैया सोना नहीं रखते ओए मुसलमानों हजरत अनस रजी अल्लाह ताला अनहु दे पुजे कोलों पूछया गया ओ प्यारे अनस जी दसो ते सही ना तुसी 10 साल मेरे पैगंबर दियां खिदमतां कीतियां 10 साल मेरे पैगंबर दे नाल गुजारे ने हजरत अनस फरमांदे ने 10 सालां दे अंदर किदे मेरे सोने पैगंबर ने सोने मुहम्मद ने सल्लल्लाहु अलैहि वसल्लम किदे मैनू झिड़किया नहीं किदे मैनू दबाया नहीं किदे मैनू 10 सालां दे अंदर नहीं आख्या अनस ऐ काम क्यों कर दिता ऐ काम क्यों नहीं कीता 10 साल मैं नबी पाक दी खिदमत कीती है 10 सालां दे अंदर किदे मैनू झिड़किया नहीं ओए मुसलमानों जिस सोने नबी दा कलमा पढ़िया है उनका इतना सोना अखलाक है एडा सोना करदार है अल्लाह सानू भी अपने अखलाक करदार सोने बनावन दी तौफीक अता फरमाए अल्लाह दे हजूर दुआ है जो कुछ सुनया सुनाया अल्लाह अमल करने दी तौफीक अता फरमाए इन्ने की हाज़री दा और मौका मिलिया सी गुफ्तगू करन दा अल्लाह ताला जिन्ना दोस्त साहब ने अज दी महफिल मजलिस सजाई है और मेरे वीर भाई रुबानी साहब अली भाई इन्होंने आख्या जी तुसी 10 मिनट जरूर तकरीर करनी है जी इन्हों का मैं शुक्रिया अदा करना पूरी जमात का शुक्रिया अदा करना मम्मी 2.5-3 साल तुहाडे अंदर गुजारे ने सोने गुजारे ने सारे चंगे अल्लाह पाक तुहानू जज़ाए खैर अता फरमाए यार एक बड़ी खुशी हुई है मैं गल कर देवां मैनू तो तस्वीर विखाई गई कि मस्जिद शहीद होने करनी शुरू कर दी है तो बनावनी है इंशाअल्लाह बनावनी है ना इंशाअल्लाह बनावनी है आंदा कॉन्फ्रेंस कारी साहब होएगी जरूर इंशाअल्लाह तुसी जरूर आओगे मगर इंशाअल्लाह मस्जिद उच्ची भी होएगी तो सोहनी भी होएगी इस नाल इंशाअल्लाह को सारे इंशाअल्लाह सारे रल मिल के इंशाअल्लाह तामन करना है मैनू जो भाई सजावल ने दसिया मैं उदों भी दुआ की है मैं हुण भी दुआ करांगा मैं हर तरह वास्ते तामन वास्ते भी इंशाअल्लाह तुहाडे नाल जरूर हिस्सा पावांगा और कोशिश करांगा दुआ भी करांगा अल्लाह पाक इस घर नू सोहना बना देवे और अल्लाह पाक सानू हिम्मत ताकत अता फरमाए जज़ाकुमुल्लाह खैर व अहसन।